اور سخی سلطان فرماندے نے عارف دی گل عارف جانے کیا جانے نفسانی۔ اہل علم بیٹھے ہو، اہل سخن بیٹھے ہو، ہوتی ہیں دعائیں مستجاب، کچھ وقت ہیں خاص خاص، کچھ جگہ ہیں خاص خاص، اور اج کدی دعا دے نال مالک پوری دنیا تو ہی وبا نو چک لوے۔ اس واسطے ایک عام محفل نہیں، سخی سلطان دا بند پیش کریں گے تے آپ دا فرمان ہے جتھے کرے ہور روشنائی اتھو چھوڑ ہنیرا ویندا ہو۔ بماری نیرا وے تے ہور چانن، تے ہور دل نہ نکلدا ہے، اللہ زبان نہ نکلدا، تے جڑی دل نال بات نکلے اور شمولا تے جاندی۔ اس واسطے ذرا کوئی ایک باری دلو درود دا نظرانہ پیش کرنا ہے، کوئی زبان خاموش نہ رہے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا حبیب اللہ۔ ہو دیاں ضرباں لائی جا، جی میں من دے یار منائی جا۔ تینوں راز دی گل دسا سونے سجنا، سونے آقا دے درود پہنچائی جا۔ بے بسم اللہ اسم اللہ دا اے وی گینا پارا حدوں بے حد درود نبی نو، حدوں بے حد درود نبی نو، جس دائے پسارا تے کنجوسی نہیں کرنی، کیونکہ ہو دلوں نکلنا پتہ نہیں کدھر دلوں نکلے دے سارے نال شفاعت اے سرور عالم، اے چھٹ سی عالم سارا میں قربان تنہا دے بہو جنہ ملیا نبی سہارا۔ امائی جڑے پردہ کر گئے انہوں واسطے کی سلطان صاحب کی آمد کلمے نال میں ناٹی توٹی، کلمے نال ویائی کلمے میرا پڑھیا جنازہ، کلمے گورے سوائی
کے کلمے نام بہشتی جنا کلمہ کرے صفائی مڑن محال کنہاں دا باہو جیڑی صاحب آپ بلائی ایک باری کوئی زبان خاموش نہ مل کے اللہ اللہ سرکار فرمایا جس بندے دا اخلاق اچھا نہیں وہ دے لوگ کی پہ فرماندے نے کہ جس کھانے دا اے رنگ نہیں سونا نہ سونی خوش بوئی پاویں لکھ لذتا پریے پسند کرے نہ کوئی کہ وارو واری اے سب نے جانا سب دا قبر ٹھکانا ماں پیو اپنا راضی کر لو جنہ جنتاں